سکتا میرا پتر نہیں منے دا ان پتر نال کی میں جھگڑا مول گھنا چلے گئے دوسری دیوار تھئی مولانا محمود سے تشریف گھنین ایک حضرت میں کم نہ کر سکتا میرا ابا نہیں منے دا میں والد نال کی میں جھگڑا کراں چلے گئے حضرت تریجی دیوار تھئی دوسرے دوست آ گئے حضرت میں کہ یار ایک کام نہیں تھی سکتا بھائی برادری نہیں منے دی میں ان برادری نال کی میں ٹکر گھنا ترے طاقتاں مجبور کر سکدیاں یا اولاد مجبور کر سکدی ہے یا والدین مجبور کر سکدے نا یا کنڈا قبیلہ تے برادری مجبور کر سکدی ہے فرمایا لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہ اولاد تو بھی پاکے اللہ والدین تو بھی پاکے اللہ کنبے قبیلے تے برادری تو بھی پاکے اللہ کو کوئی بھی مجبور نہیں کر سکتا نمبر 2 جی میں اللہ حقیقی اولاد تو پاکے میں اللہ کے کو پتر بنایا بھی نہیں تھی بنایا بھی نہیں 15واں پارا سورت دا سورت بنی اسرائیل اے میرے سامنے رب العالمین دا قرآن پاک وَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي لَمْ يَتَّخِذْ وَلَدًا آخری آیت بنی اسرائیل دی میں انگلی رکھی ہوئی ہے اعلان کرو میرے مٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم اللہ کے کو پتر بنایا بھی نہیں اور سبق پرے لگا گیا ہے عیسائی آنکھن لگے عیسیٰ علیہ السلام اللہ دا پترے اللہ فرمایا نہیں خبردار میں اللہ کریم جی میں والدین تو پاکاں اولاد تو بھی پاکاں یہ سورت التوبہ یہ آیت نمبر 3 بلکہ آیت نمبر 31 تے انداز کیا ہے فرمایا مسیح ابن مریم اور کرے سارے ساتھی میری ماما بھینا بھی سنے نا اللہ فرمائے عیسیٰ علیہ السلام میرا پتر نہیں عیسیٰ علیہ السلام بی بی مریم دا پترے چونکہ اللہ نے عیسیٰ علیہ السلام کو بغیر والد دے اپنی قدرت کاملہ نال پیدا کیتا ہے صرف اماں وچوں اللہ عیسائیوں کو مسئلہ سمجھاون واسطے حضرت مریم دا نا چاہتے قرآن پاک وچ عیسیٰ علیہ السلام میرا پتر نہیں حضرت مریم دا پترے اگر عیسائیوں کو مسئلہ نہ سمجھاونا ہویا اللہ بی بی مریم دا نام ہی ذکر نہ کرے ہاں قرآن پاک وچ عیسائیوں کو مسئلہ سمجھاون واسطے اللہ حضرت مریم دا نام ذکر کیتے قرآن پاک وچ ورنہ بی بی مریم تو علاوہ پوری کہیں عورت دا نام قرآن پاک ہی چلنا نہیں چاہتا یہ ہن میں راز عرض کرے نا ایک تریجے سپارے دا حوالہ دکھاما چاہ سورت دنا سورتان عمران تریجہ پارا فرمایا ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم خلقہ من تراب یہ میرے سامنے آیت نمبر 59 زیارت کرو احباب قرآن دیکھنا بھی ثواب ہے یہودیاں کھڑ لگے بغیر والد عیسیٰ علیہ السلام کی میں پیدا تھی گئی ہے اسات نئے منے دے اللہ فرمایا خبردار حضرت بی بی مریم تے بہتان نہیں لاؤنا حضرت عیسیٰ علیہ السلام دے نسب دے بارے کوئی گال نہیں کرنی حضرت عیسیٰ علیہ السلام دی مثال آدم علیہ السلام علیہ میں اللہ عیسیٰ علیہ السلام کو پیدا کیتے یعنی امت ہے پئی میں اللہ تاؤ قادر ذاتا میں اللہ آدم علیہ السلام کو پیدا کیتے جاندہ ابا ہی کوئی نہیں امہ ہی کوئی نہیں جے کر میں اللہ بغیر امہ تے ابے دے آدم علیہ السلام کو پیدا کر سکتا تا صرف امہ بھی چون عیسیٰ علیہ السلام کو بھی پیدا کر سکتا ہن میں دیا ماما بھینا مسئلہ سنن تے تسا دوستی کوئی بندہ سوال کرے
قرآن پاک وچ کیڑی عورت دا نام ہے؟ صرف حضرت مریم دا نام ہے۔ کوئی بندہ سوال کرے کہ عورت دا نام ہے قرآن پاک وچ حضرت مریم تو علاوہ، سوال دا جواب یاد رکھنا ہے، اللہ پورے قرآن پاک وچ کہ عورت دا نام نہیں چاہیا حضرت مریم تو علاوہ۔ اللہ مسئلہ سمجھا چھوڑے، غور کرے، دل دی کھڑکیاں کھلے۔ سارے دوست میری ماما بھیڑا بھی سنن، جی میں عورت دی آواز دا پردے، عورت دے جسم دا پردے، ایمیں عورت دے نا دا بھی پردہ ہے۔ جتنے تک کوئی مجبوری نہ ہوئے، عورت دے نا دا پتہ بھی پرے بندے کو نہیں چلنا چاہیے۔ نکاح نامہ مجبوری ہے، عورت دا نا لکھی دے۔ طلاق نامہ خدا نہ خاصہ نوبت بن گئی ہے، مجبوری ہے، عورت دا نا لکھی دے۔ زمین دا انتقال ہے، رجسٹری ہے وغیرہ، شناختی کارڈ ہے، نا لکھنا پہ گئی ہے، مجبوری ہے۔ جتنے تونی مجبوری نہ ہوئے، عورت دے نا دا پتہ بھی پرے بندے کو نہیں ہونا چاہیے۔ یہ مسئلہ تے یاد راسی سارے دوستاں کو، ساڑیاں ماما بھیڑا کو، عورت دے نا دا ہی پردہ ہے۔ نمبر 2، عورت دی آواز دا بھی پردہ ہے۔ میرے سامنے 18واں پارہ سورت دا نام سورت النور، فرمایا وَلَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِن زِينَتِهِنَّ۔ میرے سامنے سورت النور کھلی ہوئی ہے، 18واں سپارہ تے آیت نمبر 31 سے میں انگلی رکھی ہوئی ہے۔ غور کرے، ساڑیاں ماما بھیڑا بھی سنے نا، مسلمان عورت اپنے وہڑے تے چار دیواری دے اندر ٹر دی ودیے، گھر دے کم کار ودی کریں دیے، برتن دھومنن، کپڑے دھومنن، جھاڑو ڈیمنی میں مثال لینا۔ اللہ فرمے دے خبردار مسلمان عورت اپنے وہڑے تے چار دیواری دے اندر ٹردے ویلے زور نال زمین تے پیر نہ رکھے۔ اللہ کریم کیوں فرمایا لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِن زِينَتِهِنَّ۔ میں انگلی رکھی بیٹھا، خبردار زور نال اپنی چار دیواری بھی ٹردے ویلے، اپنے گھر دے اندر کام کار کرے دے ویلے زور نال ہی واسے زمین تے پیر نہ رکھے، متا تیرے پیر یہ زیور ہوئے گہنا ہوئے تے زیور دی آواز گھر تو بہر پرایا بندہ نہ سن گھنے۔ عورت دی آواز تا آواز ہے گئی، عورت دے پیر دے زیور دی آواز بھی چار دیواری تو بہر نہیں منگنی چاہی دی۔ اگلا مسئلہ، عورت حج تے میں دی پئیے، عمرہ کرن میں دی پئیے، مرد نے تا اچھی آواز نہ لاکھنا ہوں دے لبیک اللہم لبیک۔ عورت حج تے عمرے دے ارادے نال جس ویلے روانہ تھئیے، نیت کی تیس حج یا عمرے دی، عورت نے اچھی آواز نال لبیک نہیں آکھنا، جھکی آواز نال آکھے لبیک اللہم لبیک، اچھی آواز نال لبیک اکسی عورت ثواب نہیں لکھیمنا، گناہ لکھا ویسی، اچھی آواز نال لبیک آکھن دی اجازت نہیں۔ عورت نماز پڑھ دی پئیے گھریچ، میں مثال دینا، عشاء دی نماز ہے، نماز پڑھ دی جاتے اچھی آواز نال قرآن چا پڑھس الحمدللہ رب العالمین تے عورت دی نماز علی تلاوت دی آواز گھر دی چار دیواری تو بہر کہیں غیر محرم پرائے بندے سن ہی دیئے، عورت دی نماز ترٹ گئیے، آسان دا ٹائم تھی گئے، عورت کو آسان پڑھن دی اجازت نہیں۔ بخاری شریف لفظن قال النبی صلی اللہ علیہ وسلم التسبیح للرجال
والتصفیق للنساء او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. امام صاحب نماز پڑھے دے پین پچھو مرد کھڑوتن جماعت ویچ. امام صاحب بھول گیا انسان ہوئے بندے نو بھولے کئی لگوے گئے. آم صلی اللہ علیہ وسلم فرمائے جرے مرد کھڑوتن جماعت ویچ مردہ اچھی آواز نہ لکھنے سبحان اللہ سبحان اللہ, تاکہ امام سبحان اللہ دی آواز سن کے سمجھ گھنے میں نماز دے اندر بھلا کھڑوتا. تے مردہ کو خیال نہیں ریا پیچھو عورتہ کھڑوتی ان جماعت ویچ عورتہ نے اچھی آواز نال سبحان اللہ نہیں آکھنا. وقت تصفیق ہاتھ دے اتے ہاتھ مارن ہاتھ دے اتے ہاتھ مارن تاکہ ہتھاں دی آواز نال امام سمجھ گھنے جو میں بھلا کھڑوتا. اور اللہ واسطے انصاف تساں کرنا ہے. زور نال اپنی چار دیواری ویچ زمین تے پیر رکھن دی عورت کو اجازت نہیں. اچھی آواز نال لبیک پڑھن دی اجازت نہیں. اچھی آواز نال نماز قرآن پاک پڑھن دی اجازت نہیں. اچھی آواز نال سبحان اللہ کھڑ دی اجازت نہیں. اذان پڑھن دی عورت کو اجازت نہیں. تے شادیاں تے ڈانس کر کے گانے گا کے پوری وسطی کو آواز سونا من دی کی میں اجازت ہے. ربیع الاول دا مہینہ آیا نات دیاں محفلاں وچ میلاد دی محفلاں وچ ساؤنڈ لا کے عورتاں کو شعر و شاعری کر کے پوری وسطی کو آواز سناون دی کی میں اجازت ہے. یہ گال سمجھ کیوں نہیں پیان دی مسلمان کو؟ یہ حوالہ سنو 22 سپارہ سورت نا سورت الحواب. اللہ فرمائے دے فلا تخزان بالقول فیتمع الذی فی قلبہ مرض وقلنا قولا معروفا. یہ حوالہ ہے آیت نمبر 32 پہلا صفحہ 22 سپارے دا. گھر دے اندر مرد کوئی نہیں, زمینت گین کاروبار واسطے گین ملازم دکاندار میں مثال دینا تے بوئے تے کوئی پرایا بندہ آگیا ہے ابے نال ملاقات کرنا چاہتا ہے پوتر نال بھرا نال. گھر دے اندر صرف عورتاں ہن. اللہ فرمائے مسلمان بی بی مسلمان عورت خبردار فلا تخزان بالقول دروازے تے آمن والے پرائے بندے نال مٹھے مٹھے لیجے نال گال نہ کرے, نرم انداز نال گال نہ کرے. اللہ کیوں اکے فیتمع الذی فی قلبہ مرض. اگر دروازے تے آمن والے پرائے بندے نال مٹھے مٹھے لیجے گال چکیتی ماتاؤں دے دل وچ غلط خیال پیدا نہ تھی ونجے. مختصر گال کر بھائی ابا گھر کو نہیں بیٹھا چلا ونج پتر میرا گھر کو نہیں ہن چلا ونج دروازے دے نہ کھڑو فلانے ٹائم ابا والا سی آکے ملاقات کریں ہوئے تے نہ کھڑو. سخت لے جے جواب دے تے لمبی گال بھی نہیں کرنی. اگر تے آمن والے دروازے تے پرائے بندے نال لمبی لمبی گال شروع کر دیتی متا نال آلے گوانڈیاں کو شک پہ ونجے اے پرایا بندہ کیوں اتنی دیر دائیں بوئے تے کھڑوتا ہے. میری بولی سمجھ آن دی پئیے ساڑیا ماما بھینا سنیں دروازے تے بندہ آگئے گھر مرد کو نہیں بیٹھے پرایا غیر محرم اکے تو بیٹھا گی بے میں تیرے واسطے چاہ پڑے نیا اے نہیں آکھنا میں دی اماں تو آ بیٹھا گی بہتے میں تے کو لسی بنا دے نیا تھے تے کو کھیر پلاواں اے نہیں آکھنا. دروازے تے پرایا بندہ آئے لگا ونج بھائی اوے تے نہ کھڑو سخت لے جے جواب دے. اے قرآن دی آیا تھے کیوں ماحول بگڑ گیا ہے اساں قرآن دے حکمانوں کان پچھو سٹے تو ساڑا ماحول خراب تھی گیا. تے ساری شریعت دا مسئلہ ہے شک علی جہاں تو ہی بچنا چاہیے. اتقو مواضع التہم. آپ صلی اللہ علیہ وسلم رمضان شریف دا مہینہ ہے
اعتکاف دی حالت ہی مسجد نبوی شریف دے اندر موجود ہیں ادھی رات دا ٹائم ہے نال حجرہ ہے آپ صلی اللہ علیہ وسلم دی گھر والی بی بی صفیہ رضی اللہ تعالیٰ مسجد وچ آ گئی کوئی ضروری گال کرنی ہے آپ صلی اللہ علیہ وسلم نال جس ویلے گال بات کر کے ٹرن لگی آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نال چل پین مسجد دا سہنے سہن دے اندر کھڑو گئے اپنی گھر والی نال کوئی گل بات کریں دے کھڑوتے نا نال رستہ ہے گلی ہے دو صحابی ویندے پیان انہاں ڈٹھے عام صلی اللہ علیہ وسلم تا ادھی رات دے ویلے کہیں عورت نال گل بات کریں دے کھڑوتے مسجد وچ او تیز تیز قدمہ نال ٹر پے تکھے تکھے چل پے قال النبی صلی اللہ علیہ وسلم الا رسلکما آپ نے فرمایا اگو تے نہ منجو اتھا ہی کھڑو ونجو اگو تے نہیں منجنا لوگ کھڑو گئن عام صلی اللہ علیہ وسلم فرمایا سن گھنو اے جیری عورت نال میں گال بات کریں دا کھڑو تا میری اپڑی بیوی ہے وہ دوئے حیران تھی گئے حضرت تسائیں گال کیوں رسیے جو میری بیوی ہے این موقع تے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا الشیطان یجری من الانسان مجرى الدم آپ نے فرمایا شیطان بندے انہیں ٹر دے جنہیں بندے دا خون چل داؤں دے میں کہتا کو ڈسا چھوڑا مت توڑے دل شکا منجے پتنی نبی پاک کیری عورت نال گال بات پہ کرے ہن شریعت دا مسئلہ ہے شک علی جا تو ہی بچنا چاہیے دو مسئلے ہو گئے میں تریشہ شروع کریں نا ساڑھیا ماما بھینا سنن عورت دے نا دوی پردہ عورت دی آواز دوی پردہ تے نمبر 3 عورت دے جسم دوی پردہ قال النبی صلی اللہ علیہ وسلم ربا کاسیات آریات مائلان ممیلات حضور صلی اللہ علیہ وسلم فرمائے ایک ویلا آسی میری امت دے ہوتے عورتاں کپڑے پاک بھی بے لباسوں سے میں بڑے محتاط لفظ بولن میں کو حیاء دے کپڑے پاک بھی بے لباس ایک مطلب کہ اتنے باریک کپڑے انہاں پامنے پورا جسم وچوں نظر آونا ہے اتنے تنگ کپڑے پیسے پورے جسم دے اعضاء وچوں نظر آسن تے عورت دا باریک کپڑے پامنا جسم دکھاونا تنگ کپڑے پا کے جسم دکھاونا کوئی معمولی گناہ ہے قال النبی صلی اللہ علیہ وسلم لا یجدن ریحہا فَإِنَّ رِيحَهَا لَيُوجَدُ بِالْمَسِيرَةِ قَضَا وَقَضَا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم میری امامہ بھینا غور کریں باریک کپڑے پا کے تنگ کپڑے پا کے اپنا جسم دوشہ کو دکھامن والی عورتاں آپ نے فرمایا 500 سال پروں آمن والی جنت دی خوشبو توی محروم راسن کہ اسا مردہ دا کوئی قصور نہیں اسا آپ بازاری جو بریک کپڑے مل گھن کے گھر آکے دینے ہیں جو اے سی تے اے پا سادہ کوئی گناہ نہیں اسا بریک کپڑا مل گھن کے گھر جیتے جو اے سلائی کرتے اے پا جی میں او کپڑا پامڑا لی عورت مجرے میں گناہ گارے جرا کپڑا مرد گھن کے آیا بریک جو اے سلائی کر کے پا اے برابر دا گناہ گار تھے مجرے میں اے مسئلہ سن گھنن ساڑیا ماما بھینا جسم تے کپڑا بڑی کے جسم نظر آندہ پی عورت نماز پڑھے نماز نہیں تھی دی سر تے بوچھنا بڑی کے بوچھن باری کے سر دی چادر باری کے سر دے وال نظر آندے پین عورت نماز پڑھے نماز نہیں تھی دی اٹھتا حالات ہی کونی رہے بے پردہ نظر آئیں کل
100 سال پہلے آکھا ہی اکبر، آج پتہ نہیں ہوندہ تھا کیا کیا۔ بے پردہ نظر آئیں کل جو چند بیبیاں، اکبر زمین میں غیرت قومی سے گڑ گیا۔ پوچھا وہ میں نے آپ کا پردہ تھا کیا ہوا؟ کہنے لگی کہ عقل پہ مردوں کی پڑ گیا۔ میں پوچھا بی بی تیرا پردہ کیوں نہیں، مائی تیرا پردہ کیوں نہیں، برقع کیوں نہیں؟ آکھے میری ابے دی عقل تے پردہ آگئی ہے، میرے بھرا دی عقل تے پردہ آگئی ہے، ایوہ سے میرا پردہ لہ گیا۔ کیوں گھر گھر جھگڑیں، گھر گھر فسادیں، گھر گھر دے اندر فتنن، بھرا بھرا دا دشمن، اولاد والدین دی نافرمان۔ اللہ دی رحمت جو سارے تو منہ موڑ گئی ہے۔ میں دوستاں کو سنے نا آپ صلی اللہ علیہ وسلم دی پہلی گھر والی حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ صلی اللہ علیہ وسلم عرض کیتا حضرت جیرے ویلے توڑے کل جبرائیل فرشتہ آوے تُسا میں کو ضرور اطلاع کرنی ہے۔ ٹھیک ہے، جبریل آیا میں تک اڑے سے ساں، اللہ دی قدرت انہیں تھوڑی مدت گزری ہے، جبریل فرشتہ آ گیا۔ قرآن پاک دے لفظ 16واں پارہ سورت دنا سورت مریم فرمایا وما نتنزل الا بامر ربک، آیت نمبر 64 سورت مریم تے 16واں پارہ میں انگلی رکھی ہوئی ہے۔ جتنے تک رب العالمین دا حکم نہ ہوئے فرشتے زمین تے نہیں آ سکتے۔ جبریل آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت ہی چاہے، اپنی مرضی نال نہیں، اللہ دے حکم نال۔ آپ نے فرمایا حضرت خدیجہ رضی اللہ تعالی جبریل فرشتہ آ گئی۔ اچھا آ گئی ہے جی جی حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ کی دی حضرت تُساں میری جھولی دے اندر سر مبارک رکھو چاہتے لیٹ ونیو۔ میری بولی سمجھ آ دی پئی ہے؟ آپ نے حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ نے دی جھولی وچ سر مبارک رکھے تے لیٹ گئے۔ بی بی خدیجہ نے سر تو پوچھن لہا چھوڑے، سر دے بال نظر آون لگین، آکھن لگیا حضرت میں سر تو چادر دے پوچھن لہا چھوڑے، سر دے بال نظر آ دے پین۔ جبرائیل فرشتہ کھڑوتے یا واپس چلا گیا؟ آپ نے فرمایا جبریل تا واپس چلا گیا۔ اچھا حضرت دوبارہ میں سر تے پوچھن دے دوپٹہ رکھے نیا، دوبارہ سر دے وال کجے نے چادر سر تے کیتی نے۔ حضرت ہونڈ سو آپ نے فرمایا جبریل واپس واللہ ہے۔ حضرت خدیجہ آکھن لگی حضرت صلی اللہ علیہ وسلم اے واقعی جبریل فرشتہ ہے، اگر اے شیطانوں دا تا کھڑوتا راویا۔ فرشتہ جبریل ایمستے ہے جیرے ویلے عورت دے سر تو دوپٹہ تے پوچھن لے ونجے اتر رحمت علیہ فرشتے نہیں آندے ہوندے۔ سادیاں ماما بھینا دے جسمہ تو برکے لہ گئن، سر تو بوچھنے لہ گئن، جسم تے کپڑے بریکن، جسم نظر آندہ پیا سر دے وال نظر آندے پین، رحمت کی تھوا سی۔ میرے خیال ہے مسئلے کوڑے تھی گئن تو سا نراز سی گئے۔ سبحان اللہ نا کو میں دا شوقین نا مسئلے کوڑے تھی گئے نراز تھی گئے ہو۔ بزرگ کے فرمے دے پیر میں نہیں سمجھا کہ پیاز نارا نہ مارو، میں نارا دا شوقین نا میری ماما بھینا سنن مسئلہ ہون اے میری اترے گا نہیں یاد رکھنی ان۔ عورت دے نام دا پردہ ہک، عورت دی آواز دا پردہ دو، تے عورت دے جسم دا پردہ ترے۔ میں سبق تو شروع کیتا ہے اذ قالت امرات عمران رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی
إنك أنت السميع العليم. آیت نمبر 35. حضرت عمران دی بیوی آکھن لگی نہ کہ ہے نہ کوئی نہیں قرآن وچ. اتھوں میں مسئلہ شروع کیتا آئی کہیں عورت دا نا نہیں قرآن سوائے حضرت مریم دے. بس وقت میں دوراون لگا جملہ اگو میں سبق چلے نا. عورت دے نا دا بھی پردہ، آواز دا بھی پردہ، جسم دا بھی پردہ. اچھا اے مسئلہ ہی سن گھنو حدیث پاک دے لفظ. ساڑیاں ماما بھیڑ جڑے شادی تھی کوئی فوتگی تھی گئی نا محلے چ وسطی چ ساریاں بھر کے پا کے بھج گئیاں پہنچ گئیاں کہ میں کو مرنا لے دا منہ تا دکھاوا. میری اماں میری بہن فوت تھی مڑالا غیر محرم ہے، موت تو بعد ہی دا منہ دیکھنا تیرے واسطے حرام ہے. تعزیت واسطے وان، افسوس واسطے وان، اتھا وان کیوں نہ وہ تسلی دے، لیکن فوت تھی مڑالا غیر محرم ہے. موت تو بعد عورت غیر محرم میت دا منہ نہیں دیکھ سکتی. تے مرد واسطے بھی یہ مسئلہ ہے. برادری تے قبیلے تے خاندان وچ کوئی عورت فوت تھی گئی ہے، فوت تھی من والی غیر محرم ہے. موت تو بعد مرد واسطے غیر محرم عورت دا چہرہ تے منہ دیکھنا حرام ہے. اساں پہنچ گئے جی فلانی فوت تھی گئی ہے لیکن میں کو منہ تے دکھاوا، منہ نہیں دیکھنا اگر غیر محرم ہے. عورتاں پہنچ گئی ہیں جی منہ دکھاوا، فوت تھی والا غیر محرم ہے، منہ نہیں دیکھنا. ہائے ہائے. آپ صلی اللہ علیہ وسلم دی دو گھر والیاں نال بیٹھیاں ہوئیں نابینا صحابیاں دا پیے جرا دیکھ نہیں سکدا. عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ نابینا ہے، دیکھ نہیں سکدا. تو آڈے علاقے دیتا موئے دے دھن کمال نہیں ہو گئی. نابینا صحابیے جیندہ روح وچے تے نہیں دے تھا تو آدھے موئے قبرہ چڑے تھے پہن. افسوس ہے نا مدہ کیرا کیری شہن روے. قال النبی صلی اللہ علیہ وسلم احتجبا من پردہ کر گھنو. دوئے گھر والیوں پردہ کرو. نابینا صحابیاں دا پیے اور دوئے گھر والیاں حیران تھی کہ آکھن لگی حضرت او تا نابینا ہے ساگو دیکھ نہیں سکدا، پردے کرن دا کیا مطلب؟ قال النبی صلی اللہ علیہ وسلم افلا تبصرانی. او تا کو نہیں دیکھ سکدا تو ساتھ دیکھ سکدیاں ہی وے. میں مرد واسطے مسئلہ غیر محرم عورت کو دیکھنا حرام ہے، انہیں عورت واسطے بھی مسئلہ غیر محرم مرد کو دیکھنا حرام ہے. آؤ سبق تے. اِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ رَبِّ نظرت لک. حضرت عمران دی گھر والی آکھن لگی نا کہ حاصل قرآن اچنا نہیں چاہتا. مفسرین کرام نے نا لکھے لیکن قرآن اچنا نہیں. رب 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 اے میرے رب، اے میرے پروردگار، میرے پالنہار، میری ساری ضروریات کو پوری کرنے والا مالک. انشاء شے حالاً فحالاً الہ حد تمام، میری ساری ضروریات پوری کرنے والا مالک رب. رب ولی صرف مرداں وچ نہیں ہوں دے، اللہ دی نیک بیبیاں عورتاں بھی ولیاں بن سکدیاں. اے ولیاں بیبیاں کھن لگی رب رب. قرآن پاکی دو لفظ بڑے عجیب تے انوکھے ہیں. ایک لفظ اب تے دوجا لفظ رب. غور کرے دل دی کھڑکیاں کھولنیاں تساں دوستانے. دو لفظ قرآن دے بڑے انوکھے تے عجیب اب تے رب. غیرت مند لوگو، غیرت مند لوگاں دا علاقے تے میں گال غیرت دی کرن لگا. کہیں بندے کو پوچھو تیرے پتر کتنے خوش تھی کہ جواب دے سی، بھرا کتنے ہو خوش تھی کہ جواب دے سی، تیرے چاچے کتنے، مامے کتنے، سوتر کتنے، پتریر کتنے، استاد جی تیرے شاگرد کتنے، حضرت صاحب تیرے مرید کتنے، خوش ہو کے جواب دے سی. کہ غیرت مند بندے کو پوچھو تیرے والد کتنے.
سنجیدگی نال سننا ہے، غیرت دا مسئلہ ہے۔ بھائی جان تیرے والد کتنے ساڑا علاقہ ہویا نا قتل عام شروع تھی ویسی تے کو حیا نہیں آیا یہ پوچھ دے ہوئے والد کتنے ہوں جملہ دھیان نال سننا ہے نسب دے حلالیاں واسطے نسل دے حلالیاں واسطے جسم دے حلالیاں واسطے اب ہی کو ہے تے عقیدے دے حلالیاں واسطے رب ہی کو ہے نسب دا حلالی بندہ نسل دا حلالی بندہ جسم دا حلالی بندہ آپ دوجھا برداشت نہیں کرے دا تا عقیدے دا حلالی بندہ رب بھی دوجھا برداشت نہیں کرے دا اے میرے سامنے 13واں پارا سورت نا سورت یوسف حضرت یوسف علیہ السلام جیل اجواز پہ کرنن قیدیاں کو فرماون لگے یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد آیت نمبر 39 جیل دے دو ساتھیو باؤں سارے رب الگ الگ چنگن ام اللہ الواحد یہی کو اللہ کریم رب چنگا ہے حضرت عمران دی گھر والی نے بھی اللہ کو حقل ماری رب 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 انہی حوالہ بیا قرآن دا دکھینا اے میرے سامنے 17واں پارا اللہ دے نبیان دا عقیدہ بھی دکھائی ونیا سورت دنا سورت الانبیاء 17واں پارا فرمایا انہم کانو یساریون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانو لنا خاشعین آیت نمبر 90 سورت الانبیاء 17واں پارا 4 شیاں اے جین جنہ دی تعداد اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندہ 4 شیاں مولانا عزیر صاحب سارے بھائی انہ دے ابا جان شیخ التفسیر والحدیث استاد العلماء اور میرے بڑے محبوب استاد حضرت مولانا مفتی محمد صاحب جاجوی زیدہ مجدو میرے استاد میں آج انہوں دی خدمت دی حاضری دے کے آنا حضرت مفتی صاحب فرمینے ان 4 شیاں اے جنہ دی تعداد اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندہ اللہ دی صفتاں کتنی ہیں اللہ تو بغیر کا کو پتہ نہیں آسمانی کتاباں کتنی اللہ نازل کیتی ہیں اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندہ تورات شریف انجیل شریف زبور شریف قرآن پاک ایتا 4 وڈیاں مشہور کتاباں ہیں کل کتنی کتاباں اللہ تو بغیر کا کو پتہ نہیں تے نمبر 3 اللہ فرشتے کتنے پیدا کیتے نا اللہ تو بغیر کوئی بھی نہیں جاندہ تے نمبر 4 اللہ پیغمبر کتنے بھیجے نا اللہ تو بغیر کا کوئی پتہ نہیں علماء کرام جس ویلے بیان فرمینے نا 1,24,000 پیغمبر نال فرمینے انہوں نے یا کم و بیش صحیح تعداد اللہ جاندہ ہے ان خیال کرے یہ سورت نائے سورت الانبیاء نبیاں والی سورت کوئی بندہ سوال کرے یہ کو نبیاں والی سورت کیوں سجے دے ہو اللہ سارے نبیان دا نات نہیں چاہتا ہی سورت ویچ سورت الانبیاء کیوں ہے یاد رکھنے جواب اللہ ہی سورت ویچ سارے نبیان دا نا نہیں چاہتا اللہ ہی سورت ویچ سارے نبیان دا مشن تے عقیدہ بیان کیتا ہے ایمت دیگو سورت الانبیاء سدیننا آیت نمبر 5 17واں پارا فرمایا وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فعبدون
آیت نمبر 5 سورۃ الانبیاء 17واں پارا تے آیت نمبر 90 دا انداز ہے انہم کانوا یسارعون فی الخیرات میں اللہ نے جتنے بھی پیغمبر بھیجے نیک کم دے اندر جلدی کرے نے انہیں ہن تے جتنے بھی میرے پیغمبر ہن یدعوننا رغبا ورہبا میں اللہ نال امیدہ رکھ کے تے میں اللہ دا ڈر دل وچ رکھ کے سارے دے سارے انبیاء کرام علیہ السلام میں اللہ دیاں پکاراں کرے نے ہن اللہ تنا تھا چاوچا سارے انبیاء کرام کہندیاں پکاراں کرنا لے اچھا آکھو تھا کہندیاں پکاراں کرنا لے اولیاء کرام سچے وہ بھی اللہ دیاں پکاراں کرنا لے انبیاء علیہ السلام بھی اللہ دیاں پکاراں کرنا لے اور میں یہ انبیاء علیہ السلام دا حوالہ دکھایا ہم تے گال میں بی بی اونتی کرن لگا ہم حضرت عمران دی گھر آلی آکھن لگی رب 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 دی پکار کی تیس انی نظرت لکا ما فی بطنی محررہ یہ بھی جملہ سنا مانچا اللہ جرا توڑا میدان جسم بنایا ہے اللہ سالے جسم دے اکثر حصے اعضاء جوڑا جوڑا بنائیں ڈو بنائیں ہاتھ بھی ڈو پیر بھی ڈو گھٹنے بھی ڈو ٹنگا بھی ڈو مونڈے بھی ڈو کانن اکھیاں ہن اے تھوڑن دو بنائیں لیکن ترے شیاں اللہ ڈو نہیں بنائیاں ہکی کر کے بنائیاں دل بھی ہک بنائے متھا بھی ہک بنائے زبان بھی اللہ ہک بنائیے اس وچ کے راز اکوی سپارہ سورت دنا سورت الحواب فرمایا ما جعل اللہ لرجل من قلبین فی جوفی اے سورت الحواب آیت نمبر 4 اے میں انگلی رکھی ہوئی ہے کہ بندے دے پہلو وچ کہ بندے دے سینے وچ میں اللہ دو دل نہیں بنائے دل ہک بنایا مسئلہ اللہ سمجھا چھوڑے دل ہک کے تا ہک دل دے وچ ڈیرا بھی ہک نہ ہونا چاہیے کہندا اللہ دینا اچھا چاہو نا کہندا اے مکان ہکے میں دل کو مکان پیا سرینا اے مکان ہکے تا ہک مکان وچ مہمان بھی ہک ہونا چاہیے تے متھا بھی اللہ نے ہک بنایا مسئلہ سمجھا چھوڑے متھا ہکے تا ہک متھے دے نال سجدے دے لگ بھی ہک ہونا چاہیے تے نمبر 3 ادم نجعل له عینین ولسانا وشفتین سورت دنا سورت البلد اے میرے سامنے آیت نمبر 8 اور 9 آخری پارا میں اللہ انسان دی اکھیاں بھی ڈو بنائیں شفتین ہونٹ بھی میں اللہ نے ڈو بنائیں لیکن وہاں ہونٹاں دے وچ بھی چالے وچ لسانن زبان میں اللہ نے ہک بنائیے اے میں انگلی رکھی ہوئی حوالے دے اتے لسانن زبان میں ہک بنائیے مسئلہ سمجھا چھوڑے زبان ہک کے تا ہک زبان نال کوئی حاجت ہوئے پریشانی ہوئے دکھ ہوئے مصیبت ہوئے انسان مشکلات پھنسا ہویا کیوں نہ ہوئے زبان ہک کے تا ہک زبان نال غیبانہ پکارا دے لین بھی ہک کے بی بی آکھن لگی رب رب انی نظر اجر تروت رہے لفظ شروع تھا ہے نا قصہ درند ہے تکڑے تھی بہر اور رب انی میں آکھے تو کو میں قصہ نہیں سنا منا مسئلے بچو سنا منا مسئلے کے رہن سبق کے رہن انی نظر تو لکا ما فی بطنی محررہ ولیہ بی بی آکھن لگی اے میرے پروردگار مالک پالنہار ضروریات پوری کرن والا جو کچھ میرے پیٹ وچے
اللہ میں تے کو راضی کرن واسطے تیرے نام دی منت منے دی پیاں منت دلہ استعمال کریں دے اپنی بولی منت منوتی پتنی بولی سمجھ آئیے نا تیرے نام دی منت تیرے نام دی منوتی تیرے نام دی نظر تیرے نام دی نیاز مسئلہ سمجھ آ گیا جرا اللہ دا سچا ولی ہو سی ان دی منت منوتی نظر نیاز صرف اللہ دے نام دی ہو سی ایک معمولی مسئلہ نہیں نعمتاں اللہ دے وے تے منتا منوتیاں دوجھاں دیاں واہ بھائی واہ ایدی وڈی نا شکری اے میں حوالہ ہوں روک چھوڑم سبق ٹھیک حوالہ سنو 14واں پارہ سورت نا سورت النحل فرمائے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ یہ حوالہ یہ آیت نمبر 6 ہے اے تا گواہی دے سو دہاڑے قیامت دے میں سر تے قرآن رکھ کے واز نہیں کیتا میری بولی تو کو نہیں سمجھ آئی میں سر تے رکھ کے واز بیٹھا کرے نا گواہی تا دے ہو چاہیا کھول کے واز بیٹھا کرے نا اے نمبر تو سامنے نا اللہ فرمائے دے مسئلے سمجھن دا شوق ہوئے گھاڑی بکری کھڑوتی ہے گاہیں منجھے جانوراں کو بندہ دیں سبق مل ونجے ساوے رنگ دا گھا کھا دے گا تے مجھنے بھیل تے بکری نے ساوے رنگ دا گھا میدے وچ گئے اللہ 4 حصے پیا کریں دے ان ساوے گھا دے ساوے رنگ دے گھا دے ایک حصے وچوں رت رنگ دا خون اللہ بڑے دا پیے ساوے رنگ دے گھا وچوں دوجا حصہ پیلے رنگ دا پیشام بڑھدا پیے ساوے گھا دے تریجے حصے وچوں کالے رنگ دا گوبر دے پھوسی تیار تھی دی پئیے تے اسے ساوے رنگ دے گھا دے چوتھے حصے وچوں لابدن خالصا چٹے رنگ دا کھیر واہ میڈا اللہ تیری قدرت تو قربان ونجا اللہ خون دی سرخی خون دی رتویل دودھی شامل نہیں تھی منڈتی پیشام دے قطرہ تو اللہ کھیر کو بچائے کالے گوبر دے ذرے کھیری چلا کریم نہیں رلنڈتے خون دی سرخی تو پاک پیشام دے گندے قطرہ تو پاک گوبر دے کالے ذرہ تو پاک لابنن خالصا میرے ہاتھی گلاس اسا میں کوئی جواب دے منے دوستاں مہربانی کرے میں خوشی سا تو واسطے دعا کرے سا ایک گلاس میں الٹا چا کراں اسی جو پانی راسی کے نراسی جلدی دے سوتا ٹائم تھوڑا ہے کسا بہت سارا راند ہے ایک قطرہ ہی نہیں ریا بیچ میں جگ کو الٹا چا کراں پانی راسی کیوں الٹا تھی گئے بوتل دا ڈھکن کھولم بوتل کو الٹا چا کیتم ایک شربت دا قطرہ وچ نہ راسی گلاس الٹا کراں پانی نہیں رامنا جگ الٹا کراں پانی نہیں رامنا بوتل ڈھکن کھول کے الٹی کراں ایک قطرہ بھی شربت دے پانی دا نہیں رامنا دوستو ذرا گھر بن کے گاتے مجھتے بکری کو دیکھو چا اللہ تلو کھیر دیا بوتلا لڑکا چھوڑیاں ہنوی الٹیاں ایک قطرہ بھی اللہ تلے نہیں دھامن دینا اے تھان کھیر دیاں بوتلاں نہیں سمجھ آئی تو آکو اے تھان اے کھیر دیاں بھریویاں بہتے ہین بھی اب پٹھیاں الٹیاں ایک قطرہ بھی اللہ تلے نہیں دھامن دینا تے جرڑے تھان بھریج گئن
اے کھیر دیاں بوتلاں بھریج گئیں چٹے کھیر نال ہن گاں تے مجھ تے بکری زبان نال تا مالک کو سڑ نہیں سکدی آ مالک خزانہ کٹھا تھی گیا وصول کر زبان نال تا نہیں بول سکدی زمین تے پیر مرے دی کھڑوتی ہے بابا کرے دی کھڑوتی ہے اشارے کرے دی پہ یہ مالک آ خزانہ جمع تھی گئی وصول کر اللہ فرمایا خبردار گاں تے مجھ بکری جتنے تونی مالک آ کے ہاتھ نہ لاوے بوتلا کو ایک قطرہ بھی تلے نہیں سٹنا ہاتھ لاونا مالک دا کم میں ساری بوتلا والا کھیر دا خزانہ حوالے کرنا تیدا کم میں تے کھیر اے گئی بہترین نعمت میں اللہ دی فرمایا سائغن للشاربین پاڑے علاقے شوگر ملہ میں ہن پہیاں سارے علاقے جی ہن جیرے بزرگ دے ڈاندھ نہ ہوں میں وہ گنڈھیریاں کھا سکتے ہیں جلدی رسو تا ٹائم تھوڑا ہے نہیں ایک گنہ تے کماد جہاں دے ڈاندھ نہ ہوں میں بزرگ دے وہ کماد تے گنہ چوب سکتے ہیں نہیں اچھا اے دسو جلدی دسو نا اچھا کر کے میری تسلی تھی وے جو تواری ساری بولی دا فرق ہے جیرے بزرگ دے ڈاندھ نہ ہوں میں وہ کیلا کھا سکتے ہیں کیلا کی میں کھا سکتے ہیں ڈاندھ جو کونی نرم ہے اچھا کیلا کھا گھنسی لیکن چباونا پوسی ٹھیک ہے نا جی اللہ فرمائے سائغن سائغن للشاربین کھیر میں اللہ دی اے جئی بہترین آلات قیمتی نعمت استعمال کرنا ہوئے ڈندھا دی محتاجی بھی نہیں تے چبامن دی بھی کوئی لوڑ تے ضرورت نہیں اے جئی بہترین نعمت پیدا کرنا اللہ تا ایدے وچو حصے کڑھن دے لیگ بھی کون ہونا چاہیے نعمت اللہ دے دے تے حصے غیرہ دے نہ دے کتنی بڑی نا شکریہ حضرت عمران دی گھر والی آکھن لگی انی نظر تو اللہ کا اللہ میرے پیٹ بھی جو بالے او تیرے نا دی منت منوتی منے دی پیاں تیرے نا دی نظر و نیاز منے دی پیاں تیرے گھر دی خدمت واسطے آزاد ہو سی اللہ تیرے دین دا کم کرے سی خدمت تیرے گھر دی کرے سی میں دنیا دا کم دے تو نہیں گھننا میری اولاد تیرے نا تے آزاد ہو سی اے میری منت تے کو راضی کرن واسطے قال النبی صلی اللہ علیہ وسلم مر رجلان علی کریا آپ صلی اللہ علیہ وسلم فرمائے پچھلی امتہ وچ دو بندے میں دے پیان سفر وچ ایک وستی دے کولو گزرے وستیاں نہ رو گھدا وستیاں لے آکھن لگے ساڈا دربار تے میلہ لگا کھڑوتا ہے تے میلے علی دیوہاراں وچ جڑا بندہ ایتھوں گزرے جے تونی دربار دے نا دی کوئی منت منوتی نہ دے وے دربار دے نا تے نظر نیاز نہ دے وے اساں کو ونجن نے دین دے ہوں دے تو ساڈوے پردیسی دربار دے نا دی کوئی منت منوتی دے اچھا اساں کو چھوڑ دے سوں تے جے کر دوساں دربار دے نا تے کوئی شے نہ دیتی اساں کو قتل کر دے سوں آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ہک مسافر آکھن لگا لیسا عندی شیئن مہربانی کرو وستیا لے ہو میرے کل کوئی شے نہیں میں کو ونجل دے انہاں کا نا قریب ولو زبابا او کما کان النبی صلی اللہ علیہ وسلم تیرے کل کوئی شے نہیں ایک مکھی چناپ
مکھی کو مار کے دربار دینا دی منت منوتی چڑے اساں دے کو چھوڑ دے سوں تے جگر ہک مکھی بھی اللہ تو بغیر تیں ای دربار دینا تے نہ دیتی اساں دے کو قتل کر چھوڑے سوں اون بندے مکھی چا پکڑی مار کے دربار دینا دی منت منوتی چڑیتی فخلو سبیلا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم وسیع لیا کھن لگے تو لگا بانیا تے شرط پوری کر چھوڑیے تے کو اسا کچھ بھی نہ آکھ دے دوسرے پردیسی کو آکھن لگے تو بھی مکھی چنپ تے مار کے دربار دینا دی نظر و نیاز چڑے اسا تے کو بھی کچھ نہ آکسوں دوسرا پردیسی آکھن لگا جان دے ٹکڑے کروا دے سا ایک مکھی بھی اللہ تو بغیر کہہ دے نا دی منت منوتی نہ دے سا اور پتہ ہی بھی ایسا تھا کو قتل کر چھوڑے سوں آنکھن لگا جان قیمتی نہیں ایمان قیمتی ہے کشتگان خنجر تسلیم را ہر سماد غیب جان دیگر است جان دی ہوئی تو اسی کی تھی حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں قتلو ہو وسطی علیہ السلام نے لوگا اون بندے کو قتل کر چھوڑا انہا سال مدہ تو قتل تھی گیا لیکن مکھی بھی اللہ تو بغیر اون دربار دینا دے نسی دیتی جرا بندہ مکھی دے کے جان بچا کے نکل گیا ہائی ہی نمار موت آمنیا سا حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں دینا جب لے اون بندے تے موت آئی داخل النار او کما قال النبی صلی اللہ علیہ وسلم شرک تے موت آئی سا توبہ نسی کی تی شرک دے اتے فوت ہومن دی بنیا تو ہمیشہ واسطے جہنم دا بالن بن گیا تیجرے بندے جان دے ٹکڑے کروا چھوڑے ایک مکھی بھی اللہ تو بغیر کہہ دینا دی منت منوتی نسی دیتی شہید تھی من تو بات تخر الجنہ جنت دا وارث بن گیا ایک معمولی مسئلہ نہیں نکی جڑی مکھی قیمتی کو نہیں جاندی یہ اللہ دی غیرت والا مسئلہ ہے اور میں ایک جملہ سنا میں لگا غیرت مند ساتھی ہوتے غور کرے میدہ بھیرا میں اپنی مثال دینا میں روچھاں دا کیوں آکھاں میدہ بھیرا چاچا میدہ اپڑا ماما میدہ اپڑا سوتر میدہ اپڑا لوگ سارے دے سوال کریں انبیاء اللہ دے غیر تا نہیں اولیاء اللہ دے غیر تا نہیں انبیاء بھی اللہ دے آپڑین اولیاء بھی اللہ دے آپڑین کیوں انہ دے ناتے بندہ نظر نیاز نہ دے وے بھائی جان خیال نال جملہ سننے بھرا میدہ آپڑا سوتر میدہ آپڑا چاچا تے ماما میدہ آپڑا لیکن عزت علی مسلج غیرین پتنی میرے لفظی سمجھیں کہ نہیں ہے نکاح والے مسلج میرے غیرین اگر میری گھر والی میرا نکاح والا حق میرے سوتر کو جدے وے غیرت مند بندہ برداشت نہ کرے سی میری گھر والی میرا نکاح والا حق میرے بھرا کو میرے لفظ سمجھیں دے آن دے ہو نا میں محتاط لفظ بولن دا دیاں میرا نکاح والا حق میری گھر والی میرے بھرا کو دے وے میرے چاچے تے مامے کو چڑے وے میرے کسن کو چڑے وے کیمپ پھیر تے ملیر کو چڑے وے میں کو غیرات آسی میں برداشت نہ کرے ساں چاچا تے مامنا سوترے سارے پھیر ملویر ہم تا اپنے عزت علی معاملے غیرین انبیاء تے اولیاء اللہ دے اپنے لیکن عبادت علی مسئلے دندر غیر ہنا اللہ دنا چاو چاو میں سبق اگو ٹورا نظر و نیاز منت منوتی کہندے نا دی اچھا کو کہندے نا دی اللہ دی ولیہ بی بی اکھن لگی رب انی نظر تو لکا ما فی بطنی محررا فتقبل منی اللہ میرے پیڑوی جری اولادے تیرے دین دے کموا سے ادادو سی تیرے گھر دی خدمت ہن میں ایک مثال تو کو بھئی سنا ماں چاہ